او بچہ، حق ہو۔ تیریاں پریشانیاں ساریاں دور ہو جانیاں۔ حق ہو۔ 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 السلام علیکم۔ حق ہو۔ حق ہو۔ حق ہو۔ حق ہو۔ بابا جی مراقبے چ نیں؟ حق ہو۔ ہاں بچہ، بئی کیویں آیا ایں؟ بابا جی، تہانوں ملن لئی آیا واں، تہاڈا بڑا ناں سنیا سی۔ بسم اللہ جی، جی صدقے۔ بابا پیلیاں والا تہاڈا ای ناں اے؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ کیہڑی کیہڑی پیلی ملی ہوئی جے؟ پیلی آہ اپنی اے ساری۔ آہ جیہدے چ بیٹھے آں، ایہہ وی، اوہ کماد وی اپنے کول، پیلی ساریاں ای اپنیاں نیں۔ اچھا، تاں تہاڈا ناں بابا پیلی والا اے؟ ہاں جی۔ اچھا۔ حق ہو، حق۔ قبضے چ وی کردے جے پیلی پولی؟ حق ہو، حق ہو۔ نہیں بچہ، پیلی قبضے چ کیوں سائیاں، آپ ای اللہ پاک نے آپاں نوں دعا دتی اے۔ حق ہو، حق ہو۔ بابا جی، اک میرا مسئلہ اے۔ ہاں جی، حکم کرو، دسو۔ جے حل کر دیو تے۔ اللہ کرے تاں دسو۔ آہ میری سائیکل جیہڑی کھلوتی اے نا۔ ہاں جی۔ بڑے دن ہو گئے نیں مینوں ایہدی ٹیوننگ کروائی نوں۔ اچھا۔ پر ایہدی ٹیوننگ نہیں سیٹنگ وچ آ رہی۔ اچھا۔ سمجھوں گل باہر اے۔ تے او بچہ کسے کاریگر کول جا، بابے ہوری کردے نیں۔ اوہو، تہاڈا بڑا ناں سنیا سی۔ اوہو، ناں تاں سنیا، ناں میرے اللہ دا اے۔ ناں تے مالک دا ای اے۔ ہاں جی، ہاں جی۔ کمل مارنا، پاگل جیہا مریض۔ کمال ہو گئی اے جی۔ اچھا، ہن دسو بابا جی، فیر کی کرنا چاہیدا وے؟ سائیکل لے جاؤ کسے کاریگر کول۔ نہیں، نہیں۔ تے بابے ہوراں کولوں تاں دم کراؤنا ای، کوئی اللہ توبہ کراؤنی تے کراؤ۔ چلو، تسی پھوک مار دیو کہ سائیکل نوں انجن لگ جاوے۔ ٹھیک اے جی، اللہ پاک لا دے تاں پھوکا لگ گیا جی۔ او پھوکا مارو گے تے پتہ چلے گا نا، ایویں تے جیہڑا کوئی شے نہیں لگی اجے تک تے ایہنوں کوئی پھل نہیں لگے نیں۔ تے انجن کدھروں لگ جائے گا؟ ایہدے اُتے بہوو گے تے انجن ای اللہ پاک لا دے گا۔ چلو رب دی ذات جے لا دے تہاڈی دعا چ میری سائیکل نوں کوئی انجن ایہدے چ فٹ ہو جاوے۔ سنیا تسی بڑے بڑے کرنی والے جے۔ حق ہو۔ ایہہ کسے سائیکلاں والے کول بچہ لجا تے اوہدے کول، آپدا کاریگر کول تے اوہدے بنوا توں۔ تے جے میرے کولوں کراؤنی تے اسی اللہ توبہ کر دینے آں فیر۔ بابا جی، تہاڈے کول آیا کس وجہ توں آں؟ ایہہ کی آہندا مریض؟ ایہہ گڈی نوں آہندا پھوک مار دیو۔ فیر کڑاہی لگے دی۔ بابا جی، کڑاہی کیہڑی چاہیدی اے؟ 12 کلو دی۔ لوہے دی؟ نہیں، بکرے دی کہ لوہے دی؟ نہیں، پلاسٹک دی۔ نہیں، بغیر کنڈیاں والی کڑاہی چاہیدی تہانوں یا جیہڑا وے سادہ کڑاہی چاہیدی، کیہڑی کڑاہی چاہیدی بابیو؟ بکرے دے گوشت دی چاہیدی اے، 12 کلو دی۔ حق ہو۔ بکرے دا گوشت؟ حق ہو۔ کیہڑا بکرے دا گوشت؟ ٹیڈی دا کہ دیسی دا؟ دیسی دا۔ حق ہو۔ ایس حساب نال تے ویکھیا جائے بابا جی، تقریباً جیہڑا وے 20 کو ہزار دا تے بکرا لگ ای جانا اے۔ لگ جانا۔ ایویں ای اے؟ جی۔ تے 20,000 روپے چ جیہڑا وے جناب عالی میں نویں موٹر سائیکل نہ فیر لے لواں۔ حق ہو۔ حق ہو۔ کیوں بزرگو؟ نہیں توں لے سکدا تے دعا منگ دینے تے اللہ فٹ کر دے دا انجن۔ تے میں کی چاہنا واں، کڑاہیاں کڑوئیاں دے کم چ نہ پوو۔ کڑاہی کڑوئی جیہڑا چھڈو، تسی کیہڑے کماں نوں پئے ہوئے جے؟ تہاڈا تے میں سنیا بڑا فی سبیل اللہ کردے جے۔ پھوک مار دیو گڈی نوں، بیوقوف ای ہیگا مریض۔ اچھا۔ اللہ پاک کر دے دا۔ چل تیری گڈی چلی اے، ایہدی سائیکل چلے دی۔ حق ہو۔ بڑی گل اے بابا جی، بڑی گل اے۔ اجے تک انجن ویسے لگا تے کوئی نہیں اے بابیو، پھوک وجی وی اے۔ بہہ کے ویکھو، گڈی چلے دی، انجن پے گیا، اللہ پاک نے پا دتا انجن۔ حق ہو۔ نظر نہیں آ رہیا بزرگو اجے فی الحال جیہڑا۔ مریضا چلا، اُتے بہہ کے سائیکل چلے۔ اجے تے دو پھلڑیاں ای لگیاں ہوئیاں نیں۔ نہیں، نہیں، نہیں۔ پہلے کڑاہی دے دے تے جا انجن پے جائے دا، لگ جائے دا انجن۔ حق ہو۔ بابیو، کیہڑی کڑاہی چاہیدی تہانوں؟ بکرے دے گوشت دی۔ حق ہو۔ اس توں علاوہ نہیں چلے گا؟ نہیں۔ حق ہو۔ چڑیاں دا چلے گا گوشت؟ نہ۔ حق ہو۔ بگلیاں دا؟ بکرے دا۔ حق ہو، حق ہو۔ بکرے توں ای بگلا نکلیا۔ او کیہا یار، بیوقوف جیہا مرید آ گیا اے۔ حق ہو۔ بابا جی، مرید تہاڈا ای آں، پیلیاں چ ٹر ٹر کے مت وجی پئی اے۔ تے اسیں پیلیاں چ بہہ کے بابے بنے بیٹھے آں۔ اسیں کوئی ایویں بنے آں؟ اسیں وی چھلے کٹے نیں۔ حق ہو۔ او یار کاکا، تینوں کی ہو رہیا؟ آہ مریض اے کہ مرید اے؟ حق ہو، حق ہو۔ بابا جی، آپدی سائیکل چلا، جا کے انجن فٹ ہو گیا، اللہ پاک نے کر دتا۔ حق ہو۔ اجازت اے فیر مینوں؟ اجازت اے، اٹھ جا، اٹھ جا، تیری سائیکل چ انجن فٹ ہو گیا۔ حق ہو۔ کڑاہی دے پیسے دے دیو۔ حق ہو۔ بابا جی، پہلے میں چلاواں گا تے فیر کڑاہی دے پیسے ملن گے۔ نئیں، ایتھے دے کے جانا ای۔ نہ، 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 مینوں کی پتہ جیہڑا میں سائیکل تے چڑھاں تے پیڈلاں تے ہو جاں۔ حق ہو۔ نہ، نہ، کڈھ دے۔ پیسے کڈھ دے، حق۔ پیسے کڈھ دے، بابے دی جیب چوں پیسے کڈھ دے۔ حق ہو، حق ہو۔ جاواں فیر بابا جی؟ تینوں اجازت اے، چلا جا ہن توں۔ حق ہو۔ بابا جی جلالی چلے۔ حق ہو، حق ہو، حق۔ ایہہ جیہڑا اپنا مرید آیا۔ ہاں جی۔ ایہہ مرید نوں خالی ہتھ نئیں جان دینا۔ اچھا۔ ایہنوں خیر ضرور پانی جے۔ ٹھیک ہو گیا جی۔ ایہدی سائیکل انجن ضرور چلے۔ انجن پے گیا جی۔ پھوک ایسی مارنی، اللہ ولوں کرنی ہووے ایسی کہ ایہدی سائیکل چلے، تیرے کول دوبارہ ہٹ کے فیر آوے، آکھے بابے دا واقعی کم جیہڑا ہوندا رہندا اے۔ اللہ پاک نے انجن لا دتا، انجن پے گیا وچ۔ حق ہو۔ دوبارہ ہٹ کے تیرے کول بکرا لے کے آوے۔ حق ہو، آوے دا، اللہ دے حکم نال آوے دا۔ اللہ بکرا لے کے آوے۔ اللہ دے حکم نال۔ حق ہو۔ حق۔ کالا کہ چٹا؟ کالا۔ اللہ ہو۔ کالا ای چاہیدا اے۔ اللہ ہو۔ حق ہو۔ حق ہو۔ حق ہو۔ او کی بلبل بلبل لائی ہویا اے؟ توں تے چپ کر۔ میری بابے نال ڈسکس چلدی پئی اے نا۔ حق ہو۔ جا، تینوں اجازت اے، ہن اٹھ جا۔ تیری گڈی دے وچ انجن پے گیا سائیکل وچ۔ میں ہن بہہ کے ویکھاں فیر؟ چلا۔ پکی گل اے؟ چلا، اُتے بہہ، چلا، چل۔ میں ہن جا کے تے جیہڑا وے بہنا تے بہہ کے ویکھنا میں۔ تے جے اگر میری سائیکل چ ہو گیا انجن فٹ، جی۔ تے میں فیر جیہڑا وے تہاڈے ول کڑاہی لے کے آنی۔